الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد
وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ إِذْ تَقُولُوا لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُنْزَلِينَ بَلَىٰ إِن تَصْبِرُوا وَتَتَّقُوا وَيَأْتُوكُم مِّن فَوْرِهِمْ هَٰذَا يُمْدِدْكُمْ رَبُّكُم بِخَمْسَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُصَوِّمِينَ۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے، بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام الکل، خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اور کروڑہا رحمتاں دا نزول ان نفوس قدسیہ تے جنہ دے ذریعے اللہ خالق کائنات نے اپنے اس دین نو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والی شریعت نو ساڈے تک پہنچایا ہے۔ میری مراد صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین نے۔ عزیز سامعین محترم، فرشتے اللہ رب العزت دی بڑی ہی نیک نورانی مخلوق نے اور مختلف ادوار اندر اللہ خالق کائنات نے انہاں فرشتیاں نو مختلف اوقات اندر اپنے انبیاء کرام علیہم الصلاۃ والسلام تے نازل کیتا ہے، اور یہ ایسی نورانی مخلوق نے کہ جنہاں نو اللہ دے نیک بندیاں دے نال بڑی محبت بڑا پیار ہے۔ یہ فرشتے اللہ دے نیک بندیاں نال محبت کردے نے، پیار کردے نے، اور یہ نورانی مخلوق نے، نورانی فرشتے نے کہ جنہاں نو اللہ تبارک و تعالی دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اور آپ دے صحابہ کرام دے نال بہت زیادہ پیار اور محبت ہے۔ فرشتیاں دا نام سن کے ساڈے ذہن اندر یہ بات آندی ہے، اے فرشتے صرف اللہ تبارک و تعالی نے وحی بھیجن واسطے ہی رکھے نے، لیکن اگر احادیث کا مطالعہ کیتا جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت نو پڑھیا جائے، سانو یہ بات ملتی ہے کہ اے نورانی فرشتے صرف وحی واسطے نہیں یا دوسرے کاماں واسطے نہیں، کتنی دفعہ ایسا واقعہ رونما ہویا ہے کہ اے فرشتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاک صحابہ کرام دے واسطے سلام اور مصافحہ کرنے واسطے زمین تے نازل ہوئے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی مدد کرنے واسطے، انہاں دی معاورت کرنے واسطے، انہاں دا ساتھ دین واسطے اللہ نے آسمان تو اپنے فرشتیاں دا نزول فرمایا، اور انہاں فرشتیاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نال اتنا پیار ہے، اتنی محبت کردے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دے نال اس حد تک پیار ہے کہ اگر کوئی بندہ ان صحابہ کرام دے بارے مندہ بولدا ہے، اپنی زبان اندروں کوئی غلط الفاظ استعمال کردا ہے،
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من سبا اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، کہ او لوگ جڑے صحابہ کرام دے بارے مندہ بولدے نے، غلط الفاظ استعمال کردے نے، آپ نے فرمایا انہاں تے اللہ دی بھی لعنت ہے، اللہ دے فرشتیاں بھی لعنت ہے، اور اللہ دے نیک لوگاں دی بھی انہاں لوگاں تے لعنت ہے۔ یعنی صحابہ کرام دے نال اتنا پیار ہے فرشتیاں نو اور اتنی محبت ہے کہ ہر موقع تے فرشتے اللہ تبارک و تعالی نے صحابہ کرام دی مدد واسطے اتارے نے۔ احادیث دے اندر میں تے اتھوں تک پڑھیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کسے صحابی دی وفات ہوئی ہے تے اللہ تبارک و تعالی نے آسمان دے فرشتیاں نو حکم دیتا ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے فلاں صحابی دے نماز جنازہ دے اندر شریک ہون واسطے اللہ نے آسمان تو اپنے فرشتیاں دا نزول فرمایا، اور اتنا پیار اتنی محبت نبی پاک صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری دی روایت ہے، ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ایک جنازے دے اندر شرکت کرنے واسطے جا رہے نے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سواری پیش کی تھی کہ آپ سوار ہو کے جنازگاہ دی طرف چلے جائیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سواری تے بیٹھن تو منع فرما دیتا، اور آپ نے فرمایا ان الملائکۃ تمشی فلم اکن ارکبا، آپ نے فرمایا اے میرے صحابہ میں سواری تے سوار اس واسطے نہیں ہویا کہ میرے اس صحابی دے جنازے دے اندر نماز جنازہ پڑھنے واسطے اللہ نے آسمان تو فرشتیاں دا نزول فرمایا ہے، اللہ نے آسمان تو فرشتے بھیجے نے، اس کر کے آپ نے فرمایا وَهُمْ يَمْشُونَ، وہ فرشتے پیدل چل دے پے سن، تے میں محمد صلی اللہ علیہ وسلم نو اے بات گوارا نہ ہوئی کہ فرشتے پیدل چل دے ہون اور میں نبی اپنی سواری دے سوار ہو کے جنازے دے اندر شریک ہواں۔ یعنی کہ فرشتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے جنازیاں دے اندر شامل ہونے واسطے آسمان تو نازل ہوئے نے، قربان جاواں۔ اور کتنا پیارے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے اپنے قرآن دا نزول فرمایا، فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ خالق کائنات نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے دفاع واسطے، انہاں دی مدد واسطے، انہاں دی معاورت واسطے اللہ رب العزت نے بدر دے میدان اندر 5000 فرشتیاں دا نزول کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دی مدد فرمائی ہے، صحابہ کرام دی معاورت فرمائی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام دے نال اتنا پیار ہے، انہاں فرشتیاں نو اتنی محبت ہے، قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت دہیا کلبی رضی اللہ تعالی عنہ، انہاں دے نال فرشتیاں نو اتنا پیار ہے، انہاں دے نال فرشتیاں نو اتنی محبت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کان جبریل یاتینی علی صورت دہیا کلبی، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نو اللہ نے دہیا کلبی دی شکل اندر کئی مرتبہ میرے تے نازل فرمایا، میرے تے نازل کیتا ہے، قربان جاوا حضرت دہیا کلبی رضی اللہ تعالی عنہ انہاں دی شکل اندر، انہاں دی صورت اندر حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آسمان تو نزول کر دینے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وکان دہیات رجلا جمیلا، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگاں دے اندروں سب تو زیادہ خوبصورت میرے صحابی حضرت دہیا کلبی نے، جنہ دی صورت اندر اللہ نے آسمان تو حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نو نازل فرمایا ہے۔ صحابہ کرام دے نال اتنا پیار ہے
انہاں فرشتیاں نو اللہ نے انہاں دیاں شکلاں دے اندر اپنے فرشتیاں دا نزول فرمایا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں پوچھیا گیا سونیا اجمل الناس لوگاں دے اندروں سب تو زیادہ خوبصورت انسان کیڑا ہے، لوگاں دے اندروں سب تو پیارا انسان کیڑا ہے؟ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کمن کان جبریل ینزل علی صورتہ، جس صحابی دی صورت اندر حضرت جبرائیل دا نزول ہویا ہے اللہ نے اس صحابی نو سب تو زیادہ خوبصورت بنا دیتا ہے۔ فرمایا وہ صحابی سب تو زیادہ خوبصورت نے جنہ دی صورت اندر اللہ نے آسمان تو اپنے پیارے فرشتے حضرت جبرائیل علیہ السلام نو نازل فرمایا، انہاں دی شکل دے کے انہاں دی صورت دے کے قربان جاواں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جنہ دے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال فرشتیاں نو اتنا پیارے اتنی محبت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دوسرے صحابی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیوانہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ ہے آسمان تو جدے بارے اللہ تبارک و تعالی نے اپنے نورانی فرشتیاں نو اے اعزاز دے کے بھیجے نے، کدی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے جنازیاں دے اندر شرکت کرنے واسطے نازل ہوندے نے، کدی فرشتیاں نو اللہ تبارک و تعالی نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی مدد کرنے واسطے اعانت کرنے واسطے بھیجے آئے، کدی یہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو تسلی دین واسطے انہاں دے نال مسافے کرنے واسطے آسمان تو نزول کر دینے۔ قربان جاواں حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے، آپ دے جان نثار صحابی نے، قربان جاواں اللہ نے آسمان تو حضرت جبرائیل علیہ السلام نو نازل فرمایا۔ آقا علیہ السلام نو آ کے حضرت جبرائیل علیہ السلام آندے نے حکم دیندے نے سونیا اج اللہ نے مینوں اس بات دا حکم دیتا ہے کہ تسی اپنے پیارے صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ انہاں نو حکم دیو نا اپنی آواز اندر قرآن دیاں تلاوتاں کرن، میں اللہ انہاں دیاں تلاوتاں سننا چاہنا وا۔ قربان جاواں اللہ رب العزت انہاں دی تلاوت سننے واسطے بےتاب نے، اور حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اتنے بڑے قرآن دے قاری اور اتنی خوبصورت آواز اندر اللہ دے پاک کلام دی تلاوت کر دینے کہ اللہ تبارک و تعالی نے آسمان تو حکم نازل فرمایا ہے کہ اے میرے نبی اپنے صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نو حکم دیو کہ سورہ بینہ دیاں تلاوتاں کرے، میں اللہ انہاں دی آواز اندر تلاوت سننا چاہنا وا۔ قربان جاواں اور ایک ایڑے صحابی نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ انہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو درود پاک دی فضیلت دے بارے سنیا، آپ دی حدیث سنیے تے آقا علیہ السلام نو پوچھ دینے سونیا میرا دل کردا ہے میں تہاڈی ذات تے درود پاک پڑھا تے سونیا میرے واسطے حد مقرر کر دیو میں کنہ کو درود پاک تاڑے تے پڑھا۔ آپ علیہ السلام نے فرمایا اے میرے صحابی ما شیطا جنہ تیرا دل کردائی میرے تے درود پڑھ لیا کر، درود پڑھ لیا کر۔ حضرت ابی بن کعب کہندے نے سونیا اگر میں چوتھا حصہ درود پڑھا، آپ علیہ السلام نے فرمایا اے میرے صحابی ما شیطا فإن زدت فهو خیر لک، اگر تو اس تو زیادہ کر لے گا تیرے واسطے بہتر ہو جائے گا۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے سونیا اگر میں دو ہی سے درود دے پڑھ لیا کراں باقی اپنا وقت کسے اور اپنے ذکر دے اندر مشغول کر لیا کراں۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے ابی ما شئت فإن زدت فهو خیر لک، اے ابی اگر اس تو زیادہ کر لیں گا اللہ تیرے
واسطے بہتریاں کر دیں گے۔ حضرت ابی بن کعب آندے نے سونیا پھر انج کرنا ہے اجعلو لکا صلاتی کلھا، سونیا پھر میں پورے دا پورا وقت تاڑے تے درود پاک پڑھن اندر گزار دیاں گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابی اگر انج کر لیں گا اذا تکفا ہمکا، اللہ تیرے دنیا دے غم بھی دور کر دیں گے، اللہ تیریاں دنیا دیاں پریشانیاں بھی دور کر دیں گے۔ وَيُغْفَرُ لَكَ ذَنْبُكَ، اللہ تیرے گناہوں تے بھی اپنے معافی دے قلم پھیر دیں گے۔ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھے گا اللہ دنیا دے غم بھی دور کر دیں گے، دنیا دیاں پریشانیاں بھی دور کر دیں گے، اللہ تیرے گناہاں تے معافیاں دے قلم بھی پھیر دیں گے۔ قربان جاواں انہاں صحابہ کرام دے نال اللہ دے پاک نورانی فرشتیاں نو اتنا پیار ہے، اتنی محبت ہے۔ قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام جنگ احد دا میدان ہے، جنگ احد دا اعلان میرے مصطفیٰ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے کیتا۔ قربان جاواں اے او صحابہ کرام نے جنہاں دیاں میتاں نو جنہاں دیاں جنازیاں نو غسل دین واسطے اللہ نے آسمان تو نورانی فرشتیاں دے نزول فرمائے نے۔ حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ احد دا اعلان ہویا، جنگ دا اعلان ہویا، جہاد دا اعلان ہویا ہے تے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ اجے شادی دا پہلا دن پہلی رات اپنی بیوی دے کول گزاری ہے۔ اعلان سنے آئے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ جلدی دے نال اپنے گھروں نکل دینے، جہاد اندر شریک ہو جاندے نے، قتال اندر شریک ہو جاندے نے۔ حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ نے جہاد کیتا ہے، اللہ دے رستے دے اندر لڑدیاں شہید ہو جاندے نے، اللہ دے رستے دے اندر شہادت پا جاندے نے۔ تے ادھروں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے احد دے شہیداں نو اکٹھا کیتا ہے، انہاں دیاں میتاں نو اکٹھیاں کیتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دفنا رہے نے تے نالے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو پوچھ دے نے اے میرے صحابہ میرے حنظلہ رضی اللہ تعالی عنہ انہاں دی میت انہاں دی لاش نظر نہیں آ رہی۔ صحابہ کرام تلاش کر دے نے، تلاش کردیاں انہاں نو ایک گڑے دے اندروں حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ دی لاش مل جاندی ہے، انہاں دی میت مل جاندی ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حضرت حنظلہ دے بارے دسیا۔ ادھروں حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ انہاں دی بیوی آ جاندی ہے، آ کے عرض کردی ہے سونیا مینوں اے بات دا پتہ ہے کہ اللہ نے شہیداں نو غسل دین تو منع فرمایا، شہید نو او دی شہادت والی حالت دے اندر ہی بغیر غسل تو دفن کر دیتا جائے گا، لیکن سونیا میری ایک گل سن لو۔ حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ اجے شادی دا پہلا دن سی، میرے نال رات گزاری سی، انہاں تے غسل واجب ہو چکیا سی، حضرت حنظلہ نو غسل دے کے دفن کریا جے۔ قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے حنظلہ دی بیوی اس بات تے خوش ہو جا تیرے خامد نو حنظلہ نو اللہ دے پاک نورانی فرشتیاں نے آسمان تو اپنے جناب ہتھاں دے نال غسل دے کے کفن دے کے اس زمین تے چھڈ کے گئے نے، اپنے ہتھاں دے نال حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ نو غسل دیتا ہے اللہ دے پاک تے اللہ دے نورانی فرشتیاں نے انہاں لوگاں نال اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نال فرشتیاں نے اتنی محبت کیتی ہے، اتنا پیار کیتا ہے کہ انہاں نو غسل دین واسطے آسمان تو اللہ نے انہاں نو نازل فرمایا۔ قربان جاواں اتنا پیار ہے، کتنا پیار ہے صحابہ کرام دے نال انہاں نورانی فرشتیاں نو۔ آ دیکھ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے نام حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، آ دیکھ جنہاں دے جنازے اندر اللہ نے 70,000 فرشتیاں دا نزول فرمایا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت سعد
بن معاذ رضی اللہ تعالی عنہ صحیح مسلم دی روایت ہے اے بیمار ہو گئے نے جنگ دے اندر زخم لگ گئے نے جنگ دے اندر گہرے زخم لگے نے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دا خیمہ مسجد دے اندر لگا دیتا ہے قربان جاواں صحابہ کرام تیمار دھاریاں کر دے نے آ کے انہاں دی بیمار پرسی کر دے نے آقا علیہ الصلوۃ والسلام نو ایک دن خبر مل گئی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ اللہ نو پیارے ہو گئے نے اس دنیا تو چلے گئے نے وفات پا گئے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرما نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جلدی دے نال نکل دے نے اپنے صحابہ کرام نو نال لیندے نے صحابہ کرام پوچھدے نے سونیا اتنیاں جلدیاں کیوں نے اینی چھیتی دے اندر کیوں جے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے فرشتے اے میرے صحابہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ وفات پا گئے نے جلدی کرو انہاں دے کفن دفن دا انتظام کرنا ہے ادھروں اللہ نے اپنے نورانی فرشتیاں نو حکم دے دیتے نے آرڈر دے دیتے نے آسمان تو اللہ دے نورانی فرشتے بھی چل پئے نے انہاں نو غسل دین واسطے انہاں دی میت نو کفن دفن دین واسطے آسمان تو نورانی فرشتے بھی چل پئے نے میں محمد جلدی اس تو کردا پیا واں کہ کتے فرشتے آ کے ساڈے تو پہلو اے دا کفن دفن دا انتظام نہ کر دین اے صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتنا پیار ہے فرشتیاں نو انہاں دے نال اتنی محبت ہے فرشتیاں نو انہاں پاک بال ہستیاں دے نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت سعد نو غسل دیتا ہے اپنے ہتھاں دے نال حضرت سعد نو کفن پہنایا اپنے ہتھاں دے نال حضرت سعد نو چارپائی تے لٹایا ہے آقا چارپائی تے رکھیا آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے حضرت سعد بن معاذ دی چارپائی اٹھائی ہے قبرستان دی طرف لے کے جا رہے نے تے صحابہ کرام نے دیکھیا حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی میت دا وزن کوئی نہیں جنازے دا وزن کوئی نہیں چارپائی بہت ہلکی ہے تے اے منافقاں نو نا گل کرن دا موقع مل گیا منافقاں نے مدینے اندر یہ بات مشہور کر دیتی وہ سعد تے بڑا نیک بندہ سی سعد تے بڑا متقی پرہیزگار بندہ سی اج سعد دی میت ہے جنازہ ہے وزن ہی کوئی نہیں انہاں دے پلے نعوذ باللہ نیکیاں ہی کوئی نہیں سعد دا جنازہ بڑا ہولا ہے آقا علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا مدینے دے اندر گل پھیل گئی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے جنازے تو بعد اپنے صحابہ کرام نو اکٹھا فرمایا جمع کیتا ہے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ حضرت سعد دے بارے ایہو جیاں گلاں مدینے دے اندر چل دیاں پیاں نے ایہو جئی گفتگو مدینے دے اندر ہو رہی ہے کہ حضرت سعد دی چارپائی بڑی ہلکی ہے حضرت سعد دا جنازہ بڑا ہلکا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ سن لو ان الملائکۃ کانت تحملہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے نورانی فرشتیاں دا نزول کیتا ہے تسی حضرت سعد دی چارپائی اٹھائی ہے لیکن وزن حضرت سعد دا فرشتیاں نے اپنے کندھیاں تے اٹھایا ہے فرشتیاں نے اپنے کندھیاں تے حضرت سعد رضی اللہ تعالی عنہ دا وزن اٹھایا ہے تاڈے تے وزن آن دیتا نہیں اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے او عظیم میرا صحابی ہے ھذا الذی تحرک لہ العرش جیدی موت دی وجہ تو اللہ دا عرش بھی ہل گیا ہے صحیح بخاری دی روایت ہے کہ اللہ دا عرش حرکت کے اندر آ گیا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ دی موت دی خبر سن کے اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے اتنے عظیم صحابی ہے فتحت لہ ابواب السماء فتحت لہ ابواب الجنت اللہ نے اپنی جنتاں دے اللہ نے اپنے جناب آسماناں دے سارے دروازے کھول دیتے نے اور فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے حضرت سعد دی میت آ رہی ہے او دے استقبال واسطے آسمان دے دروازے تے کھڑے ہو جاؤ جنت دے دروازے تے کھڑے ہو جاؤ قربان جاواں حضرت سعد دا استقبال کرنے واسطے اللہ دے نورانی فرشتے آسمان تے بھی موجود نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وا شہیدہ سبعون الف من الملائکۃ اور 70,000 فرشتیاں دی اللہ نے ڈیوٹی لگائی ہے حضرت سعد بن معاذ
معاذ رضی اللہ تعالی عنہ دے جنازے دے اندر شرکت کرنے واسطے اللہ نے 70,000 فرشتیاں نو آسمان تو نازل فرمایا ہے. فرمایا 70,000 فرشتہ آسمان تو حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ انہاں دے جنازے دے اندر شرکت کرنے واسطے جنازہ پڑھنے واسطے اللہ نے آسمان تو نازل فرمائے نے. اور حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ جوانی دے ایام اندر فوت ہوئے نے. جوانی دے ایام اندر 35-36 سال دی عمر کڑیل جوان حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ تے اتنا جوان بیٹا فوت ہوئے نا تے ماں باپ دے کمر ٹوٹ جاندی ہے تے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ انہاں دی والدہ محترمہ صدمہ برداشت نہیں کر رہیاں تے روئی جا رہیاں نے زاروں کی تار روئی جا رہیاں نے. جوان بیٹے دی موت ویکھ کے اپنے جناب غم تے قابو نہیں پا رہیاں. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سعد دی اماں کیا تو اس بات تے خوش نہیں ہے کہ سے تیرا سعد او شخص ہے او صحابی ہے جنہاں نو ویکھ کے اللہ تبارک و تعالی آسمان تے مسکرا پئے نے. جنہاں دی میت نو ویکھ کے اللہ آسمان تے مسکرائے نے. تیرا بیٹا تیرا سعد وہ خوش نصیب انسان ہے کہ جنہاں نو ویکھ کے اللہ تبارک و تعالی مسکرائے نے. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے او صحابہ جنہ دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرشتیاں نو انہاں نال بڑی محبت ہے بڑا پیار ہے. قربان جاواں اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے. اصحاب نبی دے پیارے نے کی شان دساں امی عائشہ دا جدی شان اندر قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. اتے بیٹی پاک صدیق دیے اتے بیٹی پاک صدیق دیے اتے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے. قربان جاواں کدی سلام لے کے آسمان تو اللہ دے نیک فرشتے انہاں صحابہ دے بارے آ رہے نے کدی انہاں دے نال مصافحہ کرن واسطے انہاں دے رستیاں دے اندر کھڑے ہو جاندے نے. اتنی محبت ہے اتنا پیار ہے صحابہ کرام دے نال انہاں نو اتنا پیار ہے. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ احد دا میدان ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام آپس دے اندر جناب جدوں احد دے میدان اندر ایک دوسرے تو جدا ہوئے نا میدان دا نقشہ چھوڑا یا تبدیل ہویا مسلماناں دے قدم لڑکھڑا گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک گاٹی دے اندر آپ علیہ الصلوۃ والسلام نے پناہ لئیے. چند انصاری صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال موجود ہے. انہاں دے اندروں حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ بھی موجود نے. قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا ہے کیڑا بندہ ہے جیڑا اپنے نبی دا اج دفاع کرے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے کھڑا ہوئے گا اپنی جان قربان کرے گا. حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے. سونیا اے فریضہ میں انجام دیاں گا. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے طلحہ تسی بیٹھ جاؤ. انصاری صحابی کھڑے ہوئے نے انہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جناب حفاظت کیتی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پھر اعلان کیتا ہے. پھر حضرت طلحہ بن عبید اللہ کھڑے ہوئے نے آپ علیہ الصلوۃ والسلام نے پھر بٹھا دیتا حتیٰ کہ 11 صحابہ 11 انصاری شہید ہو گئے نے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا طلحہ تسی ہن کھڑے ہو جاؤ اپنے نبی دی حفاظت کرو نا اپنے نبی دے ول